النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. آقا نامدار سرور کائنات فخر موجودات مبدع کائنات شب اسرار دے دولا و دعا دے چہرے والے علم نشرح دے سینے والے حامیم دیاں کلنا والے شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین راحت للعاشقین مراد المشتاقین شمس العارفین سراج السالکین مصباح المقربین محب الفقراء والغرباء والمساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین مولانا ومولا الثقلین ابی القاسم محمد ابن عبداللہ نور من نور اللہ یا ایها المشتاقون بنور جمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما. محبت نال پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ. حضور امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا کہ من صلی علیہ واحدا صلی اللہ علیہ وسلم عشر صلوات. فرمائے کہ جڑا بندہ میرے اتے ایک مرتبہ درود پڑھے اللہ اس بندے دے اتے 10 رحمتہ دا نزول فرماندے اس دے 10 گناہ مٹا دیندہ ہے اور 10 درجات بلند فرما دیندہ ہے. اور حضور نے فرمایا کہ تسی اپنی محفلہ دے اندر میرے اتے درود پڑھ کے رونق بخشو. سامعین زیوکار اور فرمایا کہ تسا دنیا دے اندر درود پڑھ سو کل قیامت علی دی ہاڑ میں محمد تواڈا سفارشی بن سا. سامعین زیوکار اس کے علاوہ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے اتو تک فرمایا مشکات شریف دے اندر آپ روایت کرتے ہیں کہ جڑا بندہ مسجد دے کولو گزرے انہوں بھی چاہیے حضور دی ذات دے درود پاک پڑھے. اج تو صاحب آپ اللہ اور اس رسول دے ذکر دی محفل دے اندر شرکت کیتے بیٹھے ہو یار اس طرح تو نہیں کر سکتے کہ محفل دے اندر شرکت کر کے بھی درود نہ پڑھیے. حالانکہ حکم تو تھوڑی ہو گیا کہ مسجد دے کولو بھی گزرو وقت بھی درود پاک پڑھو حضور دی ذات دی. اور اسی طرح حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ میرے اوپر درود پڑھے اللہ او دے اوپر نظر رحمت فرماندا ہے. ہن جس بندے دے اوپر اللہ دی نظر رحمت ہو جاوے او دنیا دے اندر بھی کامیاب ہے تے آخرت دے اندر بھی کامیاب. ایک دنا دا کول اس نے آکھیا کہ جناب جسم دی سلامتی کم کھاون دے اندر یعنی اسی کم کھمسی ساڈا جسم محفوظ رہسی سانو کوئی بیماری نہ لگ سی سانو موٹاپا نہ ہو سی. اس نے کہا کہ جسم دی سلامتی کم کھاون دے اندر روح دی سلامتی کم گناہاں دے اندر ہے اور ایمان دی سلامتی حضور دی ذات درود پاک پڑھن دے اندر ہے. اور حضور امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ نے اس کائنات کے اندر ایک ایسا فرشتہ پیدا فرمایا. میں نے کہ ایسیاں حدیثاں ایسیاں باتاں کہ کاش سانو بچپن دے عالم دے اندر سکھا دتیاں جاندیاں کہ 4-5 سال دی زندگی دے اندر سانو یہ یاد کرا دتیاں جاندیاں کہ دیکھو کہ
دسن دے نال اس دے تے عمل کرن دے نال اللہ اتنا اجر فرماندا ہے کہ جدوں بندہ ایک کسی نو سکھاسی وقت کتنا اجر عطا فرماسی. حضور نے فرمایا کہ اللہ نے اس کائنات دے اندر ایک ایسا فرشتہ پیدا فرمایا کہ جس دا ایک پر مشرق اور دوسرا پر مغرب نو گھیرے ہوئے اور اس دا سر عرش تلے اور اس دے پیر اس پوری روئے زمین دے اتے جتنے بھی لوگ آباد ہیں مخلوق آباد ہیں اس دے برابر اس دے پیر ہیں. حضور نے فرمایا کہ میری امت دے وچوں بھاویں کوئی مرد ہوئے تے بھاویں کوئی عورت ہوئے جدوں بھی میرے اتے ایک مرتبہ درود چ پڑھے سامعین سوکار اللہ اس فرشتے نو حکم فرماندا ہے کہ وہ بحر نور دے وچ گوتا لاوے یعنی زمین اور آسمان دے درمیان اللہ دا ایک نور دا سمندر ہے پیا. اللہ اس فرشتے نو حکم فرماندا ہے کہ وہ بحر نور دے وچ اللہ دے نور دے سمندر دے وچ گوتا لاوے جدوں وہ گوتا لا کے باہر نکلدا ہے اپنے پراں نو چڑھیندا ہے او دے پراں دے وچوں نور دے نکلے ہوئے قطریاں دے بدلے اللہ فرشتے پیدا فرماندا ہے او لکھاں او کروڑاں او ارباں فرشتے اس بندے واسطے قیامت تک دعائے مغفرت کریں دے جڑا حضور دی ذات پاک پڑھے. تے کیا ارادہ ہے ایک مرتبہ پڑھنا لگی اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نعمت اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا صاحب المعراج. الصلاۃ والسلام علیک یا سیدی یا جامع الکمالات. الصلاۃ والسلام علیک یا سیدی یا محبوب رب العالمین وعلی آلک و صحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات محترم اج تساں باپ تشریف لے آئے اللہ تانوں قدم قدم دے بدلے نیکیاں عطا فرمائے. سامعین سوکار کی نہایت ہی میری اور تساں باپ دی خوش قسمتی ہے کہ اج ایک اللہ والے دے در تے میں ناچیز اور تساں باپ حاضر ہوئے. یہ بہت سعادت مندی دی بات ہے, یہ کوئی عام گل نہیں ہے. دیکھو کہ جس بندے دے اوتے اللہ راضی ہوندا ہے اس نو اپنی پاک بارگاہ دے اندر سجدہ کرن دی توفیق نصیب فرما دیندا ہے. یقینی بات ہے کہ ہن وی اللہ اور اس دا رسول راضی ہوئے گا کہ اس نے اپنا اور اپنے پیارے حبیب دا اور اپنے پیاریاں دا ذکر کرنے اور سننے سنانے دی توفیق نصیب فرمائی ہے. سامعین وقار اج تو صاحب آپ دور نزدیک تو چل کے اللہ سب دیتے اپنا خصوصی فضل و کرم فرمائے. اج ایک اللہ والے دے در دے حاضر ہوئے. یقینی بات ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں نیک ہستیاں دا تذکرہ بھی فرمایا. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. فرمایا ایمان والو اللہ تو ڈرو اور سچیاں دے نال ہو جاؤ. کیا فرمایا؟ اللہ تو ڈرو اور سچیاں دے نال ہو جاؤ. سامعین وقار اس آیت کریمہ دے اندر اللہ نے صدیقین اور صالحین کا تذکرہ فرمایا. ہن دیکھو کہ ایک مسلمان دی حقیقت ہے کہ جیو جی صحبت ہو سی وہ جی اثر ہو سی. اگر صحبت چنگی ہے تو انسان چنگا بن جاسی, اگر صحبت بری ہے تو انسان برا بن جاسی. سامعین وقار اس نتیجہ یہ نکلتا ہے کہ چنگی صحبت تے چنگی نسبت دے نال انسان دنیا اور آخرت دے اندر کامیاب ہون والا ہے اور جنت دے اندر داخل ہون والا ہے. اور بری صحبت اور بری نسبت دے نال انسان دنیا دے اندر ذلیل اور خوار ہو کے جہنم دے اندر اپنا ٹھکانہ بناون والا ہے. سامعین وقار کسی نے کیا خوب کہا ہے, کیا کہا ہے؟ کہا کہ صحبت صالحہ ترا صالح کنت, صحبت طالح ترا طالح کنت. فرمائے کہ چنگی صحبت انسان نو چنگا کر دیندی ہے اور بری صحبت انسان نو برا کر دیندی ہے. سامعین وقار اور کسی نے آکھیا کہ چنگے دے لڑ لگیاں میری چولی وچ پھل پے, مندے دے لڑ لگیاں اگیلے بھی ڈل گئے, چنو اے مورخا اے سارے رول گئے, نہ اٹھ کے رہے نہ اٹھ کے رہے, جو سونے دے دیواریں بھول گئے. سامعین وقار اج تساں اللہ علیہ دے نال لو لائی ہوئی. کل قیامت والی دیہاڑ حضرت انس بن مالک رضی اللہ توجہ ہے, حضرت حضور کے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی آپ روایت کرتے ہیں کہ حضور امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کل قیامت والی دیہاڑ
جنتی جنت دے اندر جا رہے حسین اور دوسری طرف دوزخیاں دی صف ہو سی اور انہاں دے سامنے جدو جنتی جنت دے اندر داخل ہو رہے حسین نا توجہ ہے بابا دی سامنے زیوکار محبت دے نال سبحان اللہ ماشاءاللہ یہ تسبیح و تعلیم کرنی ہے اور 90 نیکیاں سبحان اللہ آکھن دے نال تانوں ملنی ہے مینوں کھاون دا ثواب ملنا ہے تانوں آکھن دا ثواب ملنا ہے جنت دے اندر درخت بھی تواڈے لگنے نمال بھی تواڈے بننے سامعین زیوکار حضرت انس بن مالک آپ روایت کرتے ہیں حضور امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا کہ کل قیامت والے دہاڑ جنت دے اندر جا رہے حسین